أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أياما معدودات أياما معدودات دن گنتی دن گنتے جاؤ گے دن مکتے جان گے دنیا جگائی حلل فسادا تے دندوں کار ہنیرا نبی ولی اتھرے آنا کوئی تے سبنا کوچ کتوئی ڈیرا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام بات تھوڑی بریک کرے اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تھے۔ دوستو بزرگوں، اللہ تعالیٰ کا بے حد شکر ہے جس بالغ نے اے ماہ رمضان دے 25 روزے ساری قسمت دے اندر فرمائے نے۔ اللہ بالغ کے دعا ہے اللہ اے باقی دے بھی رکھن دی توفیق عطا فرما اور مولا کریم اے رمضان دیاں جڑیاں نیکیاں نے اے قبول فرما لے اور ساری نجات دا ذریعہ بنا دے اور اللہ سونے آپ بار بار ہر بار اے ماہ رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرما۔ اے رمضان بڑی تیزی دنائی ساڑھے کو الوداع ہو رہے ہیں، الوداعی گھڑیاں ایک قریب آ چکی نے، 2 اشرے مکمل ہو چکے نے، تیسرا اشرہ جیڑا ہے نا یہ اپنے اختتام بنلے روان دعائیں اللہ کا اعلان ہے۔ اللہ پاک فرماتے نے اور میرے بندے دن گنتی دینے تو گھنی جا مقدے جان گے جیویں روزے مقدے جاب اسے طرح ایک دن آن والا ہی تیری زندگی بھی مک جان گے۔ یاد رکھ لئی تے جڑا بندہ اے مہینے دی قدر کر لیندہ جنہاں نے قدر کیتی ہے اللہ پاک فرماندے نے میرے نبی نے فرما چھڑے جگہ دے پیر نے ترجمانی کیتی ہے کیونکہ آمنہ بلال انہی دیر تک بولتے ہی نہیں جب تک رب نہیں بلاتا۔ قرآن کے اندر وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ تے بابا جی فرمان دینے ویہم دے لباں ہوتے رب بولتا تھی سونا رحمت موتی رولتا تھی ویہم دا بولنا ربتا کلام آیا کائنات دا کلا امام آیا ویہم دی رحمت دی پیر دم گئی او کرما والا کریم آیا میٹھی بولی تے بھول کے عظیم آیا
بن کے رب دا انعام آیا کائنات دا کلا امام آیا میرے نبی فرماندے نے من صام رمضان ایمان وقت صابر غفر له ما تقدم من ذنبه جڑا بندہ ماہ رمضان دے روزے ایمان دی حالت دے اندر اللہ اکبر اللہ مکمل ایمان دے نال روزے رکھدا ہے اپنا محاسبہ کردے ہویا محاسبہ کنوں کیا جاندا ہے اپنے آپ نو جھنجھوڑ دیندا اپنے آپ نو تیار کر دیندا اپنے آپ نو اس بات تے آمادہ کر لیندا اوے اگے بڑے گناہ کر لئی اگے بڑے پاپ کر لئی اے مہینہ آ گیا ہے میں ہیرا پھیریاں نہیں لانیاں میں اللہ دیاں نافرمانیاں نہیں کرنیاں میں جھوٹ نہیں بولنا میں کسی دا حق نہیں کھانا کسی دے زیادتیاں نہیں کرنیاں اللہ اکبر اللہ جنہاں نو ستایا ہے انہاں کو معافیاں منگنیاں نے میں تے نمازی بن جانا میں تے تہجد گزار بن جانا میں تے اللہ دا فرما بردار بن جانا میں صدقہ خیرات کرنے والا بن جانا اے اپنے آپ نو تیار کرتا ہے او دعا دیے اے تیاری تو کر لیے جی اللہ دی تیاری میں کر لیے اللہ پاک فرماتے نے پھر رکھ روزے اے روزے رکھن لگ پیندا ہے ادھر رمضان دا اختتام ہو جاندا ہے ادھر آواز آ جاندی ہے غفر لہ ما تقدم من ذنبہ او میرے بندے جامت تیرے رب نے تیرے سارے گناہ معاف کر دیتے ہیں معافیاں دے پیمانے معافیاں دے پروانے مل جاندے نے جنت دے ٹکٹ مل جاندے نے دوجا اعلان میرے نبی فرماندے نے من قام رمضان ایمان واحتسابا ایمان واحتسابا ایتھے بھی ہوئی اپنے آپ کو تیار کرنا ہے اپنے آپ کا محاسبہ کرنا ہے اے نہ ہوئے رمضان گزر جائے جویں دا گندیاں جائے اویں گندی رہ جائیے جویں بے نمازی تھا اویں بے نمازی رہ جائیے جویں ہیرا پھیریاں کرنے تھا اویں ہیرا پھیریاں کرنے والی رہ جائیے نانا میرے پیر او بندہ بڑا بد قسمت او دے مقدر سلتے آئے نے قسمتاں سڑیاں ہویاں نے جندی زندگی دے اندر ماہ رمضان آ جاندا ہے اے گناہ نہیں بخشوا لیندا اے رب دا قرب نہیں مل لیندا اے رب دے نیڑے نہیں ہو جاندا اللہ اکبر اللہ دعوانا میری رحمت نے دروازے کھول دیتے گانے میریاں برکتاں دی اے برکھانا دنوں دی پیے آجا میرے بندے آجا ماہ رمضان تو کے پیچھے اے تہجد دا پھیرا ہوندا اللہ پاک اسمان میں دنیا دے آگے ہم کرتے نے حل من مستغفر حل من دائن حل من سائلن اے جدو ماہ رمضان آ جاندہ ادھر اگے کھانا جاندہ پانی جوس آ جاندہ افطاری دے پروگرام بندے نے اللہ پاک اپنا چھڑ کے آسمان دنیا تے آ جاندے نے آواز آ جاندے نے حل من تائبن حل من سائرن حل من دان حل من دان آگے بندہ معافیاں منگن والا آگے روزیاں منگن والا اللہ کو اللہ آگے معافیاں منگن والا آ جائے میں ہوں درابر اپنا چھڑ کے آسمان دنیا دے آ گیا صبح تک چھے رہا جڑے آنگے جوڑیاں بھر کے جانگے اوتے کہہ آندا ہے او آوازاں دے آندا او آجا منگنا جو کچھ جاننا ہے تیرا گناہ کیوں شرم آئے او کیوں غیراں دے در جاننا ہے پڑھو لا الہ الا اللہ مینوں ملنے دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اور نالے چوکیدار بٹھایا نہیں پڑھو لا الہ
الا اللہ او میرے اللہ جی اصلی علی دے رہن والے تیرے بندے بندیاں پوچھتے پہنے اللہ تیری سڑک کیڑی ہے تینوں جان والا رستہ کیڑا کدھر تیرا محل ہوئے گا کدھر نوں جان ہوئے گا اللہ تینوں کیڑیاں چیزاں پسند نے کی لا کے آئیے چادر ہلتیاں لا کے آئیے کھٹیاں لا کے آئیے ہریاں لا کے آئیے بہانے ٹانگڑ لا کے آئیے چوارے بادام لا کے آئیے یا اللہ کی چڑھاوا چڑھانا پیدا دعویٰ نہیں اتنے دنیا دا محال ہے اتنے لوگوں نے ٹھکن دے بہانے بنائے نے مینوں ضرورت نہیں میں ضرورت پوریاں کرنا وا اے خالی ہاتھیاں ہوئے جوڑی بھر دیواں تینوں مال اولاد تے در دیواں اور تیری ہر مشکل حل کر دیواں پر لا الہ الا اللہ اے مارا ساتھ میں آخر سوالی نو دیوتان نموڑا حالی نو او کیوں چھڑے میرے در حالی نو پر لا الہ الا اللہ او بندے نہیں آندے روزیاں چویرا بولے نہیں آندے اذاناں ہو جاندیاں نے فرشتے نعمتاں برکتاں لے کے آندے نے بندے نہیں آندے فرشتے مڑ جاندے نے اللہ پاک فرماندے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے میرے بندے تینوں میرے تو دور کنے کر دیتا میں تو تیرا روح کنے موڑ دیتا او کیوں بندے تیرا گناہو ناتا توڑیا جن میں تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اے رب دا تو کھاویں تے ہٹاویں بندیا ان بنا پھر کیوں جو کھاویں بندیا اے چھڈ دے شرک والے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے ماہ رمضان دے اندر برکتاں دا نزول ہوندا ہے معافیاں دا اعلان ہوندا ہے رحمتاں دا نزول ہوندا ہے اے رمضان گزردا جا رہا ہے 20 دن گزر گئے نے 2 عشرے گزر گئے نے تیجا عشرہ شروع ہے 2 عشریاں دے اندر اللہ دیاں اونیاں رحمتاں نازل نہیں ہوندیاں اونیاں برکتاں نازل نہیں ہوندیاں جنیاں تیجے عشرے نازل ہوندیاں نے اے تیجا عشرہ آ جاندا ہے انج کر کے دروازے کھل جاندے نے انج کر کے رحمتاں دا سیلاب آ جاندا ہے برکتاں دا طوفان آ جاندا ہے اگے نہ رہو پہلے 2 عشریاں نہ رہو کروڑاں گنا زیادہ اے بندے دے اعمال دا ثواب بڑھا دتا جاندا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں اے آخری عشرہ آ جاندا رمضان دے آخری دن آ جاندے نبی پاک ساری رات جاگ دے اپنے گھر والے نوں جگاندے اللہ دے پاک پیغمبر اتنی جلدی دے نال اتنی تیزی دے نال نیک اعمال کر دے حضرت عائشہ فرماندیاں نے میرے نبی اتنا زیادہ صدقہ خیرات کر دے ایویں لگ دے جویں آندھی آ گئی ساڑھے مسلمان اجے بھی ستے میرے نبی صحابہ سے بیٹھے نے آپ فرماتے ہیں میرے صحابیوں پہلی امتاں دے اندر فلانے بندے ایسے گزرے نے جنہاں نے 80 سال تک اللہ دی عبادتاں کیتیاں نے اکھ جھپکن دے برابر اللہ دی نافرمانی کوئی نہیں کیتی صحابہ پریشان ہو جاندے نے کہندے نے سونیا نبی آپ اسی تے پھر انہاں دے مقام تو محروم ہو گئے نا ساڈیاں تے اونیاں زندگیاں کوئی نہیں میرے نبی دے صحابہ پریشان ہو جان اللہ کو ویکھے نہیں جاندے اللہ پاک فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم
من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ پاک فرماتے ہیں محبوبہ تیری امت میں ایک رات دے دیتی ہے، ایک رات دی عبادت کر لیں گے، ایک رات دی بندگی کر لیں گے، جب آتا ہے میں 1000 مہینے دیا راتاں دے برابر 83 سال 4 مہینے دیا راتاں دے برابر ایک بندگی کرن دا ثواب عطا فرما دیاں گا۔ رباں دا کجا پوری زندگی دے گناہ نے، کجا تیرو دینے، کجا تیرو دینے، اللہ اکبر اللہ، کجا ایک رات اللہ پاک فرما دینے، ایک رات جن دے مقدرہ دے اندر ہوگی مسجد دے اندر گزار لئی، جن دے مقدرہ دے اندر ہوگی مسلح دے اتے گزار لی، جن دے مقدرہ دے اندر ہوگی قرآن پڑھدیاں گزار دی، غفر لہو ما تقدم من ذنبہ۔ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں اللہ پاک ان دی زندگی دے پچھلے ٹوٹل گناہ معاف فرما دیں۔ میرے نبی نو چاچڑیاں چائی مسجد نبی والے آ رہے نے، کی ویکھیا دو صحابی انصاری آپس دے اندر لڑن نے، جگہ دے پیر انہاں نو چھڑان لگ پیندے نے۔ اللہ پاک نے اپنے محبوب دے دل دے وچوں اے رات دا علم کڈ لیا، اپنے محبوب نو اے رات پڑا دیتی۔ نبی پاک مسجد نبی دے اندر آئے، آپ فرماندے نے اے میرے صحابیوں گل بن گئی تھی، فلانا فلانا بندہ اے لڑدے پے انہاں چھڑا دیاں مینوں رات پڑا دیتی دی، ایک رات جاگ لیندے 84 سال دی اے بندگی دا ثواب مل جانا تھی۔ صحابہ کہندے نے سونے نبی آؤ اور رات ان کدوں لبے گی، کتھے انہوں لبی ہے؟ آپ فرماندے نے ماہ رمضان دیاں جڑیاں آخری 5 تاکراتاں نے، انہاں 5 تاکراتاں دے وچوں ایک رات نو اللہ پاک نے لیلۃ القدر دی رات بنایا۔ اللہ اکبر اللہ، سونے نبی آؤ اودیاں نشانیاں کی نے، اودیاں نشانیاں اے نے، اللہ اکبر اللہ، اس رات دے اندر آسمان دے ستارے بڑے ٹمٹماندے نے، ٹھنڈی ٹھنڈی ہوا چل پیندی ہے، کتے نہیں بولدے، گدے نہیں بولدے، بادمنی کوئی نہیں ہوندی، ہر پاسے امن تے سکون ہوندا، رحمت دا نزول ہوندا۔ میرے نبی فرماتے نے رب دا قرآن دے اندر تنزل الملائکۃ والروح فیھا بإذن ربہم من کل امر، اینڈ کرتے جبریل امین دی قیادت دے اندر کھرباں دے حساب دے نال ایک فرشتے زمین تے آندے نے، جبریل دے ہاتھ دے اندر ایک سبز رنگ دا ایک جھنڈا ہوندا، اینوں لے کے بیت اللہ دی چھت تے نصب کر دتا جاندا۔ اللہ اکبر اللہ، اے جبریل امین دیگر فرشتے اے زمین تے پھیل جاندے نے، جتھے لوکی بیٹھ کے اللہ نو یاد کرنا ہوندے نے، جتھے لوگ بیٹھ کے استغفار کرنا ہوندے نے، جتھے لوگ ایک قیام سجود دی حالت دے اندر ہوندے نے، اللہ دے ذکر دے اندر مشغول ہوندے نے، تلاوتاں کر رہے ہوندے نے، رب نال گلاں ملیاں ہوندیاں نے۔ نبی پاک فرماندے نے اے فرشتے جا کے انہاں نوں آن کے کردے نے، انہاں نوں گلے ملدے نے، مصافحہ کردے نے، او کی بیتا او بندے دے رونگٹے کھڑے ہو جاندے نے، جسم دے اندر سرد لہر دوڑ جاندی ہے، ٹھنڈا ٹھنڈا پسینہ آ جاندا ہے۔ اللہ اکبر اللہ، رونگٹے کھڑے ہو جاندے نے، حلق ٹھر جاندا ہے، اج کر کے سینے ٹھنڈ پہ جاندی ہے، بندے تے کب کبھی تاری ہو جاندی ہے تے اکھاں اپنے آپ بہ پیندیاں نے۔ اے نشانی ہوندی ہے معافیاں ملن دی، اے نشانی ہوندی ہے محنت دا صلہ ملن دی۔ اللہ اکبر اللہ، اینو پیغام دے دتا جاندا ہے، او تیریاں منیاں گئیاں نے، تیرا کم بن گیا، تو اتر گیا ہے، اللہ کو پسند آ گیا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے اس رات دے اندر انساناں دیاں قسمتاں ٹٹولیاں جاندیاں نے، قسمتاں نوں دوبارہ چیک کیتا جاندا ہے۔
امال چک ہوندے نے پوری زندگی دا اے نویں سروں ایک سٹرکچر بنایا جاندا ہے اللہ اکبر اللہ اے معاملے رب دے سامنے پیش ہوندے نے کئی لوگ کہندے نے اے شب برات دے اندر پر شب برات دے بارے ایک بھی صحیح حدیث میرے نبی تو ثابت کوئی نہیں شب برات دے لوگاں نے کھان پین لی بنائی ہے اے لیلۃ القدر رب نے بندیاں دی نجات واسطے بنا دیتی ہے اللہ اکبر اللہ دن جدوں سورج چڑھتا ہے نبی پاک فرماتے ہیں اینج کر کے تھالتا ہوندا ہے ان کی روشنی مدم مدم ہوندی ہے اللہ اکبر اللہ فرشتے اسمان اجاڑ ہوندے نے کبھی کبھی اس رات دے اندر رحمتی بارش دا نزول ہو جاندا ہے اللہ اکبر اللہ اے تاک راتاں دے وچوں کسے رات دے اندر بھی آ جاندی ہے چلدی پھردی رہندی ہے جڑے بندے انہاں راتاں دے اندر رب کولوں معافیاں منگدے نے رب آندا میں تانوں عذاب دے کے کی کرنا تہاڈیاں عمراں گزر گئیاں نے جوانیاں گزر گئیاں نے بڑھاپے نوں پہنچ چکے جے بال سفید ہو گئے نے کمر جوگی او میرے بندے میرے گھر تے آ گیا نا کی ربی آ گیا وا اللہ میں تیرے سامنے ہاتھ بن دیتے نے التجا کر دتیاں نے رب کے اپنے گناہ رکھ دیندا اللہ میں انہاں گنہگار اینے سیاکاریاں دے اندر مبتلا اللہ سارے گناہ میرے نے اے سارے پاپ میرے نے اللہ میں معافیاں منگنا معاف کر دے دابادار اور میرے بندے تو معافیاں منگنا پیائنا جی جی اللہ جی معافیاں منگنا پیاوا اے گناہاں یاد کر کے عذاباں نوں ویکھ کے ایندیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے زیادہ آنسو نہیں آندے چھوٹا جنا آنسو ہے اکھ دے اندر ہی مریا گیا او تو آواز آندی ہے او میرے بندے لا تقنطوا من رحمت اللہ لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا او میرے بندے ایک واری روئے نا ایک واری میرے تے گڑگڑائے نا یا میں تیری زندگی دے پچھلے سارے گناہ ہی معاف کر چھڈے یا اللہ میرا آنسو ڈگیا کوئی نہیں رب آندا جڑا مکھی دے سر جڑا آنسو کڈے آئی او پہاڑاں جڈے اونے شولے بجا کے رکھ دیتے نے تیرے واسطے جہنم دی عذابی دا سوال ہو گیا اور رب آندا میں تینوں عذاب دے کے کی کرنا ہے تینوں ساڑ کے کی کرنا ہے تینوں جہنم دیاں چکیاں چپیش کے کی کرنا تو تے مینوں اینا پیارا لگنا ہے 17 ماں دا ایکو پتر ہوئے انہاں نوں اینا اپنے ایک بیٹے نال پیار نہیں دا اوے میرے بندے جنہ میں تیرے نال پیار کرنا وا میں تے تیرا راہ ہی تکدا رہنا وا میں تے تیرا منتظر ہی بیٹھا رہنا وا اللہ اکبر اللہ تو آندا ہی کوئی نہیں تو دور رہنا تو گناہ جو پیار رہنا ہے رب آندا میرے بندے دنیا تے کوئی جرم ہو جائے لوگ نہیں چھڑ دے لوگ پھنڈ سڑ دے نے ربارہ تو انہیں گناہ کیتے نے یا اللہ میں معافیاں منگل لگا کسی نو دسے گا تے نہیں ربارہ دسنا تے دور دی بات ہے میں تیرے گناہ مانگا تیرے نالوی تذکرہ نہیں کرانگا تیرے نالوی گل نہیں ہوئے اچھا جی یا اللہ جی سارے معاف ہو جان گے رب آندا معاف ہو جان گے منٹ لاواں گا ویکھ موسیٰ نبی بارش بند ہو گئی ہے کم و بیش 80,000 بندہ نال لیا چلو چل کے باہر دعا کریے گئے نا کلیم اللہ سائن اللہ پاک فرماندے نے میرے نبی موسیٰ جڑا ٹولا لے آیا ہے انہاں دے وچ ایک بندہ ایسا ہے جن نے کوئی گناہ نہیں چھڈیا ہر گناہ کیتا جب تک وہ بیٹھا ہے اسا معاف کوئی نہیں کرنا موسیٰ نبی جلالی طبیعت آدمی اچے تھائیں چڑھ جاندے نے او کیڑا بدبخت ہے جن دی وجہ کر کے بارشاں بند ہوئیاں پیاں نے سارا جہان پریشان ہے جلدی اٹھے
میری مجلس دے وچوں نکل جائے این کر کے لوکاں نے سر سڑ دیتے وہ جڑا گنہگار سی اینوں کھڑک گئی اینوں پتہ لگ گیا کہ میرے بارے ہی رب نے کیا اینی اٹھے بیٹھے اکھاں گلیاں کر لیاں بلیاں ڈھنیاں کر لیاں کہندا اللہ سونیا یہ اٹھ کے جانا وا مرنا وا یہ نہیں جاندا تیری خلقت مر دیے او میرے رب جی میں تیرے نال پکے وعدے کرنا وا صلح کرنا وا یا اللہ میرا بیلی بن جاؤ میں تیرے نال رجوع کرنا وا اللہ پہلے جو ہو گیا سو ہو گیا اللہ پچھلے تو معاف کر دے آگے تو میری سچی توبہ کہیں کوئی دیر لگی ہے آج میں گلاں ہی نے ایڈی دیر چ آسمان تو بارش برسن لگ پیندی موسیٰ نبی فوراً نمبر ملایا کار ملائی یا اللہ بندہ اٹھیا کوئی نہیں بارشاں برسن لگ پیاں نے اللہ پاک فرماندے نے او میرے نبی موسیٰ جڑا کہ میرا دشمن سی میرا بیلی بن گیا انہیں تے میرے نال صلح کر لیے او میرا یار بن گیا ہے اللہ پھر اپنے یار دے نال ملاقاتاں کرا دینا میں بھی تے ویکھاں تیرا یار نواں کیڑا بنیا رب آندا او میرے نبی موسیٰ کیویں تینوں دساں اگے میرا دشمن سی میں پردے پائی رکھے نے تینوں دسیا کوئی نہیں ہن تے اونے میرے نال صلح کر لیے ہن تے یاری پکی لگ گئی ہے ہن تے میرا دوست بن گیا ہے نبی موسیٰ جی یار یاراں دے اگاں تو پردے نہیں چکدے یار یاراں دے راز نہیں پاس کر دے اور میرے نبی موسیٰ جے میں اگے اودے اگاں دے پردہ پایا سی ہن میں اودے نام تے بھی پردے پا دتے اسے ویلے معافیاں ملتی یا رب نو مناونا تے اوکھا ہی کوئی رب بڑا غفور رحیم کوئی کہنے والا کہندا ہے نا مولا بڑا غفور رحیم ہے تو رحم کر دیا کدی نہیں تھکنا ہے وہ ایسی عیب کر دے پاویں تھک جائے پر تو بخشدا کدی نہیں اکنا ہے وہ نافرمانیاں تیریاں اسی کر دے پر تو رحمت دی نظر نالی تکنا ہے وہ امت سمجھ محبوب دی معاف کر دے نہیں تے جو چاہیں سو کر سکنا ہے آج رات ویلا آج آخری رات معافی مانگ لو میرے نبی نے فرمایا جیڑا معافی مانگتا مل جاندی جیڑا معافی مانگتا مل جاندی سوائے تیناں بندیاں تین پاپی ایسے نے جنہوں نے اس رات دے اندر بھی معافی نہیں ملتی وہ کہڑے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں پہلے نمبر تے وہ بندہ جڑے اس مہینے دے اندر بھی شراباں پین تو بعد کوئی نہیں آندا پکا شرابی نشئیے اتو آواز آتی ہے اوے تو شرابی بن گیا ہے جا میں تینوں اس رات دے اندر بھی معاف کوئی نہیں کرنا او میرے دوستہ میرے بزرگا میں بڑیاں نو ویکھیا چار ٹکیا جال پہلی چوائس ایرا دی شراب بن جاندی ہے بڑے بڑے چودھریاں نو ویکھیا گھر دے اندر فریجاں دے شراباں پیاں نے نام بدل بدل کے پیندے نے میرے نبی نے فرمایا کہ قیامت دے قریب جا کے شراب دا نام لوگی بدل بدل کے پین گے اللہ اکبر اللہ نویں نویں ناماں نال پین گے کتے ریڈ بول ہو گیا کتے بیئر ہو گیا اللہ اکبر
اللہ اے نویں نویں نام تاکہ میری تحقیق نے دسیا ہے آ جڑیاں گولی دیاں سیٹاں نے انہاں دا تماکو اے بھی شراب دے اندر لگویا جاندا ہے اللہ اکبر اللہ تعالی مینوں کئیاں نے دسیا اے جنہاں نوں لگ جان او چھڑ دیاں نہیں دیاں او مگروں کوئی نہیں لیندیاں میرے نبی نے فرمایا جنہیں ایک گھٹ شراب دا پی لیا 40 دن تک اندے وجود دا انگ پلید رہندا اندی کوئی عبادت اللہ قبول کوئی نہیں کردا جڑا بندہ شراب بناندا ہے شراب بیچدا ہے شراب لے کے جاندا ہے شراب پیندا پلاندا ہے اندے تے اللہ دی لعنت وقتی ہے نبی پاک فرماندے نے جنہیں دنیا دی شراب پی لی اینو اللہ جنت دی شراب اندے تے حرام کر دیندے نے دعا کرو اللہ محفوظ فرمائے کئی پاپی منتظر نے روزے مکن تے جشن منائیے روزے مکن چند رات دے اندر ہوں تو رب وہ نہیں سنگل پی گئے نا لاک ڈاؤن لگ گیا نہیں تے کئی منڈے بھی مچھر جاندے نے تے کئی کڑیاں بھی مچھر جاندی اللہ دیاں نافرمانیاں ہوندیاں نے حداں ٹوٹ دیا نے اللہ اکبر اللہ شیطان دی آزادی دا لوگ جشن مناتے دعا کو اللہ اپنی نافرمانی تو دور رکھے اپنی نافرمانی تو محفوظ فرمائے اور جنہیں گھٹ شراب دا پی لیا اندے تے رب دیاں لعنتاں ہو جاندیاں نے جندے تے لعنتاں ہو جان ستاں پشتاں تک رب دی لعنت وقتی رہندی ہے اللہ اکبر اللہ جے توبہ تو بنا مر گیا کل قیامت دا دن ہوئے گا اور جنت جن دی خوشبو جڑی ہے 500 سال دی ہوئی تو آ جانی اے شرابی بندہ جنت دی خوشبو تو محروم ہو جائے گا اللہ اکبر اللہ اندے والے رب نے رحمت دی نظر نہ ویکھنا کوئی نہیں اللہ نے دل کلام کوئی نہیں کرنی شراباں نہ پیا کرو شرابیاں نال یاریاں نہ لایا کرو دوجے نمبر تے بندہ ہوئے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑے بندے بیبیاں ان راتاں دے اندر اس مہینے دے اندر زنا تو بعد کوئی نہیں آندے اس مہینے دے اندر بھی رب دیاں حداں توڑی جاندے نے نافرمانیاں کیتی جاندے نے اللہ پاک فرماتے ہیں میں ہر بندے کو معاف کر دیاں گا پر انہاں نوں معاف کوئی نہیں کرنا کئی اس مہینے چ بھی نہیں ٹلتے اللہ اکبر اللہ کئی بے ایماناں نوں ویکھیا تراویحاں پڑھنا ہون گے نا پڑھ کے جا کے بیبیاں دے بوہے اگے کھلو جا لوکاں دی دھیاں بہناں نوں لنگدیاں نوں تنگ تنگ کرن اللہ رب آدھا جیڑا اس مہینے چ بھی بغیرتی تو بعد نہیں آندا انہوں میں معاف کوئی نہیں کرتا لا تقربوا الزنا رب آدھا زنا دینے نہ جایا جے یہ بہت بڑی فحاشی ہے بہت بڑی اللہ دی حد ہے اینو نہ توڑیا جے ایندے تو نہ لنگیا جے نالے سونے یاد رکھ لیں زنا کر دی جے تو کدے کرے گا اونی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک اپنی اکھاں نال ویکھ نہیں لوے گا کنا تے نال سن نہیں لواں گا اللہ کنا تے نال سن نہیں لوے گا تیرے گھر دے اندر زنا آیا تو کسے دی بیٹی نال کرے گا تیری بیٹی نال کوئی کرے گا کسے دی بہن نال کرے گا تیری بہن نال کوئی کرے گا کسے دی بیوی نال کرے گا تیری بیوی نال کوئی کرے گا میرے نبی کو ایک نوجوان آیا کہندا سونے کلمہ پڑھنا پڑھ لیا محبوبہ اجازت دے دے وہ جاہلیت دے اندر زنا دی عادت تھی زنا کرن دی اجازت دے دے وہ صحابہ نے کر کے غصے نال ویکھیا اینوں دھکے مارے اوے بدبخت
پتا تو زنا دی اجازت منگنا پیا، تینوں نہیں پتا یہ کتنا بڑا گناہ ہے، یہ خاندان دے خاندان تباہ کر کے رکھ دیندا ہے، نسلاں برباد کر کے رکھ دیندا ہے، یہ برکتاں دور کر دیندا ہے، کاروبار تباہ کر کے رکھ دیندا ہے، فاقہ کشیدہ ہون ذلت رسوائی یہ بندیاں تے مسلط کر دینا ہے، کر دیندا ہے۔ میں تے کہنا وا آ جڑا کرونا ہے اے تعاون دی شکل ہے، اے آیا ہے تے زنا دی شکل دے اندر آیا ہے، زنا دی وجہ تو آیا ہے۔ میرے نبی فرمائے نے قیامت کے قریب لگ جا کے لوگ کی زنا عام کرن گے، اینا کہ تعاون جیسیاں بیماریاں پھیل جان گی۔ اللہ اکبر، اللہ کیسیاں بیماریاں پھیلی ہیں، آج تو 50 سال پہلے انہوں نے نام و نشان ہی کوئی نہیں۔ اللہ تے اکھاں دا بھی زنا ہے، کناں دا بھی زنا ہے، ہتھاں دا بھی زنا ہے، پیراں دا بھی زنا ہے، زبان دا بھی زنا ہے۔ جے کسے غیر محرم بی بی دے نال، حرام عورت دے نال، او بی بی جن دے نال تیرا نکاح ہو سکتا ہے تو ان دے نال اجے نکاح نہیں ہویا، یا کوئی غیر بی بی ان دے نال باتاں کرنا ہے، لمبیاں لمبیاں کالاں کرنا ہے، اے زبان دا زنا ہو گیا ہے، او بھی اگو کر دی پیے، اے کنہ دا زنا ہو گیا ہے، اے تیریاں اکھاں نوں تک رہیاں نے، اے اکھاں دا زنا ہو رہا ہے، ہاتھ لا لیا یہ ہاتھاں دا زنا ہو گیا ہے، پیراں نال چل کے گیا ہے، اے پیراں دا زنا ہو گیا ہے۔ جویں او زانیاں تے پھٹکاراں پیندیاں نے، اوویں تیرے تے پھٹکاراں پینیاں شروع ہو گئیاں نے، فرشتیاں دیاں لعنتاں پینیاں شروع ہو گئیاں نے۔ اللہ اکبر، اللہ زانی بندے دے اوتے، زانی بی بی دے اوتے زمین دے تنکے بھی لعنت پر پاندے نے، زمین دے ذرات بھی ایندے تے لعنتاں پاندے نے۔ اللہ اکبر، اللہ اے کہندا سونیا زنا دی اجازت دیو، آپ فرماندے نے اینوں دور نہ کرو، اینوں قریب کرو نا، اے قریب آیا۔ آپ فرماندے نے گھر دے اندر بیٹی ہے، کہندا جی اللہ دا شکر ہے بیٹیاں ہیں۔ آپ فرماندے نے کیا تو پسند کرنا ہے تیری بیٹی دے نال کوئی گناہ کرے؟ کہندا سونیا کدی بھی برداشت نہیں کرا گا۔ میرے نبی فرماندے نے گھر دے اندر بہن ہے گی، کہندا جی ہے، آپ فرماندے نے کیا پسند کرنا ہے تیری بہن دے نال کوئی گناہ کرے؟ کہندا سونیا کدی بھی برداشت نہیں کرا گا۔ آپ فرماندے نے جن نال تو گناہ کرے گا وہ بھی کسی دی بہن ہی ہوئے گی۔ کہن اللہ دے نبی فرماندے نے گھر چ بیوی ہے، آپ فرماندے نے تیری بیوی ہے وے، کہندا جی بیوی ہے وے۔ آپ فرماندے نے کیا تو برداشت کرے گا تیری بیوی نہ کوئی گناہ کرے؟ کہندا سونیا کدی بھی گناہ نہیں، کدی بھی برداشت نہیں کرا گا۔ آپ فرماندے نے جن نال تو کرے گا وہ بھی کسی دی بیوی ہوئے گی۔ اللہ اکبر، اللہ گھر چ خالہ پھپھو ہے، کہندا جی ہے۔ آپ فرماندے نے تو پسند کرے گا تیری خالہ پھپھو نال کوئی گناہ کرے؟ کہندا سونیا کدی بھی نہیں۔ آپ فرماندے نے جن نال تو کرے گا وہ کسی دی خالہ بھی ہوئے گی، کسی دی پھوپھی بھی ہوئے گی۔ اللہ اکبر، اللہ کہندا سونیا نبی سمجھ آ گئی، سمجھ آ گئی ہے۔ میرے نبی نے سینے تے ہاتھ رکھ کے برکت دی دعا کر دیتی ہے، دنیا جہان واسطے ایک درس دے دیتا، اج تو کسی نال کرے گا کل تیری نال کوئی کر جائے گا۔ زنا نہ کرو، حتیٰ کہ اب موبائل چ مجرے ویکھنا بھی زنا ہے، فلماں ویکھنا بھی زنا ہے، غیر محرم بی بی والے تکنا بھی زنا ہے۔ کئی پاپی مسیتے نہیں کھڑوندے، اوتھے کڈ کھڑوندے، کئی تکافیے بیٹھے نہیں چھڑدے موبائل، وہ باہر بھی موبائل چونگی جاندے نے، ایتھے ہی موبائل چونگی جاندے۔ کئی تو ایڈے تنگ ہوئے پے نا تکافیے، وہ نے کدو چن چڑھے تے اسی چن چڑھائیے۔ کئی تو پھر اللہ والے بیٹھے نے نا، وہ گناہاں دی بخشش منگدے پے، دعا کو اللہ اعتکاف قبول فرمائے۔ مینوں پتہ ہے اعتکافیت تنگ ہو جاندے نے، ساڈے کول بہندے رہندے،
وہ پھر کندھا نہ لگ لگ کے باہر ویکھن گے بھی دنیا اتھی ہی کہ اگاں پیچھے چلی گئی. اللہ کئی تو ایڈے پاپی نے نا. ایک پنڈ میں گیا, وہ ایک ڈوگر سردار بیٹھا سی اتکاف. میں سردار صاحب تسی کیویں؟ انہیں کہی میرا بھی جی کر پیا. مولوی مینوں آندا یہ رات نو منڈے نوں پلی مسیتے سٹ جایا کرو تے سویرے توڑی دی پری لے جایا کرو. میں ہو کتوں لیا لوگوں بھی کل لے آتا کڈ کے. لوگوں نے آنا اتکاف بیٹھا. اللہ دعا کرو اللہ صحیح مانے اتکاف کرن دی توفیق دے. اتکاف تو بہنا اس واسطے بھی اللہ راضی ہو جائے. پر اتنے میٹنگاں ہوندیاں نے, اتنے دنیا کے بحث مباحثے ہوندے نے, ملاقاتاں ہوندیاں نے. اللہ تے زانی بندے نو رب نے توبہ تو بنا مر گیا معاف نہیں کرنا جے اے جنت کی خوشبو نہیں لبنی. نبی پاک فرماتے ہیں معراج والی رات میں جہنم دے اندر ویکھے آپ بہت بڑے بڑے پڑھولے نے. پڑھولیاں دے وچ ننگیاں بیبیاں تے ننگے مرد کٹھے بند کیتے گئے نے. انہاں دیاں آوازاں ایویں نکلدیاں نے جویں کتیاں دیاں نکلدیاں نے. انہاں دیاں شرمگاواں میلاں دے حساب دے نال لمبیاں کر دتیاں گئیاں نے. شرمگاواں دے اوتے کھچراں جڑے بچھو چھوڑ دیتے گئے نے. بچھواں نوں 70 ڈنگ لگا دیتے گئے نے. ہر ڈنگ دے نال ایک ایک مٹکا زہر دا لگا دیتا گیا ہے. اے شرمگاواں تے ڈنگ ماری جا رہے نے. انہاں دی شرمگاواں دے وچوں پیپ تے ریشہ نکلدا ہے. اے فرشتے او پکڑ کے پیالے بھر بھر کے انہاں دے منہاں نال لئی جاندے نے. اے پیندے نہیں انہاں نوں پلائی جاندے نے. میں کہ جبریل کون نے؟ جبریل فرماندے نے سونے نبی آ اے تیری امت دے ہو بغیرت مرد تے بغیرت بیبیاں نے. اللہ اکبر اللہ. اے زانی مرد تے زانی بیبیاں نے. اللہ دے نبی جی اے انہاں دیاں قبراں نے. انہاں نوں ماراں پے رہیاں نے. قیامت تک انہاں نوں ایویں اگ لا کے ساڑیا جانا. یہ معمولی گناہ ہے کو خاندان تباہ ہو جاتے. بڑیاں نوں میں ویکھیا زنا دی عادت پی گئی ہے, کاروبار تباہ ہو گئے, رول گئے نے. یہ زنا فنا کر دیندا ہی رول کے رکھ دیندا. نکاح کر, نکاح 2 کر لے, 3 کر لے, 4 کر لے, جلدی کر نکاح کر. نبی پاک نے جو بچہ بالغ ہوتا جب فوری نکاح کر. ہن ماواں آندیاں نے, پیو آندے نے جدو کمائے گا ادو کراں گا. ادو پہلے جی نے گند مار لیا تو گناہ تینوں برابر دا ملنا ہی. قیامت نوں سوٹے پہلا تینوں پینے نے. رب آندا تو کوئی رزق لے کے جمیا سے؟ رزق تو میں تو بنایا سی, اینوں بھی دینا سی تے اونے آنا سی تے اونوں بھی دینا سی. نکاح چ جلدی کرو, جلدی نکاح کرو. قسمت رب بنا دیندا ہے. اے نہیں کہ بہتا پڑھو گے تو پھر ہی قسمت چلے گی. رب آندا نہیں. میں کئی BA MA پاس ویکھیا وہ ریڑیاں تے گلیاں ویچتے پھرتے. کئی چٹے ان پڑھ ڈنگر انہوں نے ویکھیا رب نے بڑا مال دے چھڑے, کروڑاں دے مالک بنا چھڑے. تقسیمہ میرے رب دی ہے. اللہ بابا جی فرماندے ہیں نا او نام دیوے تے چاندی دی چاپ کدرے سونا گل پانو دے چھڑ دائے. او کتے ٹاکیاں پاٹیاں گل اندر کتے ریشم ہنڈانو دے چھڑ دائے. تندرستی جے کسے نو رب دیوے نہیں کی اس نو کار بیمار سکدا. جھوٹ بول دینے گلتے آکھ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکتا. اور رزق تا سونیا تیرے جمن تو پہلے ہی رب نے تیرا لکھ دیتا سی. جڑا تیرے مقدر دے اندر رزق ہے اوتے مل کے رہنا ہی. نکاح تے لیٹ نہ کریا کر, جلدی کریا کر, فضول خرچی نہ کریا کر, سادگی دے نال نکاح کریا کر. مینوں اللہ دی قسم ہے میرا تجربہ کہندا ہے جنہ نکاح سادگی دے نال ہوندا ہے اونا اللہ دی رحمت دا نزول ہوندا ہے. جنہ سادگی دے نال اے شادی ہوندی ہے
اونی زندگی آسان ہو جاندی ہے، اونیاں برکتاں ملدیاں نے، اونا میاں بیوی دا آپس دے اندر پیار ہو جاندا ہے۔ ایتھے کی ہے ادھروں بھی سد لینے ادھروں بھی سد گانے، 70-80 گڈیاں کروا لیاں نے، بساں بھر لیاں نے، رائفلاں نال پھڑ لیاں نے، اے کدھر چلے نے، اے جنج جا رہی ہے، لگدا ایویں جویں پنڈ لٹن لئی ڈاکو جا رہے ہیں۔ ایویں ہوندا ہے کہ نہیں ہوندا؟ دعا کرو نکاح چ آسانیاں پیدا کرن دی توفیق آپ آسانیاں پیدا کرو، ضرورت دیاں چیزاں لے لو، فضول خرچیاں نہ کرو۔ اللہ نبی پاک نے فرمایا جڑا اللہ واسطے نکاح کردا ہے نا، اللہ پاک اس بندے دی مدد فرماندا ہے، اللہ دی مدد فرماندا ہے۔ بیوہ بیبیاں موجود نے معاشرے دے اندر، انہوں نے نکاح کر لو، طلاق یافتہ ہے انہوں نے نکاح کر لو، زنا نہ کرو، زنا دے نیڑے بھی نہ جاؤ، نظراں پاک کر لو، رب دا پوری زندگی روشن کر دیا، پوری زندگی دے دکھڑے دور کر دیا گا، پریشانیاں مکا دیا گا، رنج تے غم مکا دیا گا، کوئی مصیبت تیرے نیڑے نہیں آن دیا۔ لائی لائی مرضاں کیوں آ رہی ہیں زنا دی وجہ کر کے؟ اللہ اکبر، گھر گھر چ زنا ہو رہے ہیں، دعا کرو اللہ محفوظ فرمائے۔ میرے نبی ایک دن صحابہ نو کہن لگے ہو میرے صحابیو میں اجے تک انہاں بیبییاں دی قسم نہیں ویکھی، محبوبہ کیڑی قسم؟ آپ فرماندے نے کاسیاتن آریاتن ممیلاتن مائلاتن، او بیبیاں جڑیاں لباس پہنن دے باوجود ننگیاں ہون گیاں۔ محبوبہ بیبیاں کیویں ننگیاں ہون گیاں؟ کیا لباس چھوٹے ہون گے؟ آپ فرما دے نہیں نہیں نہیں، لباس بڑی کتنے ہون گے، جسم دی نشیب و فراغ، جسم دی رنگت جیڑی ہے اے نظر آ رہی ہوئے گی، لباس اتنے تنگ ہون گے، جسم دا نشیب و فراغ جیڑا ہے اے نظر آ رہا ہوئے گا۔ آپ فرما دینے اے جتھوں لنگ دیاں جان گیاں رب دی لعنت پہنتی جائے گی، جن دے کولوں لنگن گیاں چاہے کوئی جاندار کی ہے چاہے کوئی بے جان چیز ہے، اے لعنت پائے گی۔ اللہ اکبر، اللہ لوگاں اپنے والے مائل کرن گیاں، آپ لوگاں والے مائل ہون گیاں۔ او ویلا ہوندا کی دھیاں بہناں اے جدوں بازاراں وچ ٹریا کردیاں کن، نظراں نیویاں رکھیاں کردیاں کن، ہن تے میں کئی بیبیاں نوں ویکھیا اے بازاراں وچ پھردیاں نے اکھاں پاڑ پاڑ کے لوکاں نوں ویندیاں نے۔ اگے جدوں بیبیاں گلیاں چ لنگیا کردیاں کن، گلیاں دی سائڈ تے ہو کے چلیاں کردیاں کن، ہن بیبیاں بازاراں دے اندر مٹک مٹک کے چلدیاں نے، اچھل اچھل کے چلدیاں نے، اوتوں آواز آندی ہے جب تک تو ہو نہیں جاندی تب تک تیرے تے لعنتاں پیندیاں پیاں نے۔ بیبیاں بازاراں دے اندر خوشبوواں لگا کے اے سرخی پاؤڈر لا کے ننگے منہ پھر دیاں نے۔ اللہ دے نبی نے فرمایا ایویں پھر دیاں نے جویں بدکار فحشہ تے زانیاں عورتاں پھر دیاں۔ ہن پیو دھیاں نوں پینٹاں لیا کے دیندے، بھرا لیا کے دے دے پا لو تے بازار چ چلیے۔ موٹر سائیکل دے پیچھے بھائیاں ہوندیاں، اور مدنی آندا ہوندا سی کہ میں ایک دن موٹر سائیکل تے ویکھیا بی بی پیچھے بیٹھی ہے تے او جڑی بیک لائٹ اتنے لکھیا ویکھی جا پر چھیڑی نہ۔ اللہ اکبر، اے جیڑا بندہ ویکھ لیندا نا اے سب کچھ اندی بیوی بیٹی بہن بے پردگی دی حالت میک اپ کر کے اندے نال پھردی پئی ہے۔ نبی پاک نے فرمایا دیوس بندہ ہے، دلہ بغیرت۔ اللہ اکبر، اللہ جڑا بندہ چاہتا ہے نا میری بیوی بن ٹھڑ کے باہر نکلے، اینو لوکی ویکھنے بھی بغیرت۔ آپ نے فرمایا جنت دی خوشبو کوئی نہیں لبنی، جنت بھی کوئی نہیں لبنی، رب دی لعنتاں پیندیاں۔ اللہ اکبر، اللہ عورت دا بانی ہے پردہ، اینو پردے چ رکھو، پردے چ۔ اللہ اوے اپنی بیٹیاں دا خیال رکھیا کرو، نظر رکھیا کرو، انہاں کولوں موبائل لے لو،
یہ بڑا بڑا شیطان دا جال دی اور شکاری جال لے کے پھر دینے اللہ کے دعا کریا کرو اللہ ساڑی عزتاں دی حفاظت فرما دے یا اللہ عزتاں دا رکھا تو اے دی عزتاں دی حفاظت فرما دے تے جڑا بندہ زانی اینو جنت دی خوشبو نہیں جے لبنی میرے نبی نے فرمایا جڑا بڈھا ہو کے زنا دا پروگرام بنا دا ہے نا اینو اللہ نے رحمت دی نظر نال نہیں دیکھنا ہن کئی بڈھے نہیں ٹل دے اللہ مولانا حسین شیخو پوری رحمت اللہ علیہ این تقریر کی تھی باہر نکلے نا ایک بابا سوٹا لے کے پہ گیا اور مولوی تینوں میں ہی دسیا سا بابا آدھا تینوں کی ہو گیا انہیں تو ہے بڈھا ہو کے جڑا زنا دا پروگرام بنا آندا اللہ اکبر اللہ دعا کرو اللہ حیا نصیب فرمائے تیجے نمبر تے وہ بندہ جنوں معافیاں کوئی نہیں ملدیاں میرے نبی نے فرمایا اے جندہ کلمہ پڑھے جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم وہ نبی کہہ رہا ہے اے نہیں پہلے جڑی بات زنا والی ہے اے نہیں بیبیاں تے بانٹھن کے باہر نکل دیاں پھر دیاں نے تو ویکھیں تینوں کچھ نہیں ہونا نبی پاک نے فرمایا اے بیبیاں تے لعنت تے جڑے چسکے لا لا کے انہاں ویکھ رہے نے آپس دے اندر ایک دوجے نوں موٹے مار دے نے لے بھی ویکھ لے ماحول بنیا آندا ہی نظارے کر لے نبی پاک فرماندے نے ویکھن والیاں تے لعنت تے وہاون والیاں تے لعنت تے تیجے نمبر تے او بندہ نبی پاک فرماندے نے جڑا جندے تے دی ماں ناراض ہے ایندا باپ ناراض ہے ماپیاں دا نا فرمانے صدقہ بڑا کیتی جاندا ہے تہجداں پڑھی جاندا ہے روزے تے روزہ رکھی جاندا ہے افطاریاں کرائی جاندا ہے پر ماں دکھ دی پئی ہے باپ جدوں دکھی ہے اوتوں آواز آندی ہے جو مرضی کر لے بیت اللہ دی حج کر لے جا کے بیت اللہ نال چمبڑ کے مر جا تیرا ماں تے باپ تیرے تے ناراض ہے تیری میں کوئی نیکی قبول نہیں کرنی اس رات دے اندر ہر ایک نو معافی مل جاندی پر تینوں نہیں ملنی دعا کرو اللہ سانو اپنا آپ سنبھالن دی توفیق دے اور نوجوانوں اپنے آپ نو سنبھال لو اللہ دی حداں دے نیڑے بھی نہ جایا کرو پھلانگیا بھی نہ کرو زندگی دا پتہ کوئی نہیں جے کدو ٹر جانی اللہ کے دعا ہے اللہ میرا تواڈا بھلا فرمائے اور میرا تواڈا خاتمہ بالایمان فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین